پیپلز پارٹی دے مرتضیٰ وہاب میئر کراچی منتخب۔ میئر کراچی لئی پیپلز پارٹی دے امیدوار مرتضیٰ وہاب تے جماعت اسلامی دے حافظ نعیم دے درمیان ہویا، جیہدے چ مرتضیٰ وہاب نوں 173 ووٹ ملے، جدکہ حافظ نعیم نوں 160 ووٹ ملے۔ اس طرح مرتضیٰ وہاب 13 اضافی ووٹ لے کے میئر کراچی منتخب ہو گئے۔ تاہم نتائج دا حتمی اعلان الیکشن کمیشن کرے گا۔ کراچی دے آرٹس کونسل آڈیٹوریم نوں پولنگ سٹیشن قرار دتا گیا، جتھے تقریباً 33 منتخب افراد موجود سی، جدکہ 32 دے قریب ارکان نہیں پہنچے۔ میئر کراچی لئی پیپلز پارٹی دے نامزد امیدوار مرتضیٰ وہاب لئی ووٹنگ مکمل ہوئی، جس توں بعد جماعت اسلامی دے امیدوار حافظ نعیم الرحمن لئی ووٹنگ کرائی گئی۔ میئر کراچی دی ووٹنگ لئی پی ٹی I دے 30 منحرف اراکین نے ووٹ کاسٹ نہ کرن دا فیصلہ کیتا تے اوہ پولنگ سٹیشن نہیں پہنچے۔ پی ٹی I دے فردوس شمیم سمیت تن ارکان نوں بکتر بند گڈیاں وچ لایا گیا۔ اس دوران پولنگ سٹیشن دے باہر پیپلز پارٹی تے جماعت اسلامی دے کارکنان جمع سی۔ پولنگ سٹیشن دے باہر دونوں جماعتاں دے کارکنان نے شدید نعرے بازی کیتی۔ آصف زرداری، بلاول بھٹو دی مرتضیٰ وہاب نوں میئر کراچی منتخب ہون تے مبارکباد۔ سابق صدر آصف زرداری دے ترجمان دے مطابق آصف علی زرداری نے سندھ دے تمام میئرز، ڈپٹی میئرز، ڈسٹرکٹ کونسلرز تے ٹاؤن دے چیئرمین تے ڈپٹی چیئرمین نوں وی مبارکباد دتی۔ اپنے بیان وچ سابق صدر دا کہنا سی کہ منتخب بلدیاتی نمائندہ دی کامیابی کارکنان دی محنت دا نتیجہ اے۔ آصف زرداری نے سندھ دے تمام measures, deputy measures, district counsellors تے ٹاؤن دے چیئرمین تے ڈپٹی چیئرمین نوں ہدایت کیتی اے کہ اپنے دفتراں دے دروازے عوام لئی کھلے رکھن، اج ہی توں اپنا کم شروع کر دو۔ پیپلز پارٹی دے چیئرمین اور وزیر خارجہ بلاول بھٹو زرداری نے مرتضیٰ وہاب نوں میئر کراچی تے سلمان عبداللہ مراد نوں ڈپٹی میئر منتخب ہون تے مبارکباد دتی۔ ایہناں نے کہیا اے کہ ایہہ کامیابی کراچی دے جیالاں دی طویل جدوجہد تے قربانیاں دا ثمر اے۔ ملک دے معاشی ہب وچ نفرت تے تقسیم دی سیاست اپنے منطقی انجام نوں پہنچی۔ جمہوریت بہترین انتقام اے۔ بپرجوائے اج پاکستان وچ داخل ہوئے گا۔ کیٹی بندر تے موسلادھار بارش، تیز ہواواں نال کھمبے ڈگ پئے۔ سمندری طوفان دے اج پاکستان وچ داخل ہون دا امکان اے جو کیٹی بندر توں ٹکرائے گا۔ کیٹی بندر وچ موسلادھار بارش دا سلسلہ جاری اے۔ تیز ہواواں توں دکاناں دی چادراں اڑ گئیاں تے کھمبے گر گئے۔ محکمہ موسمیات دے مطابق طوفان دے دوران کیٹی بندر تے ایس دے اطراف وچ لہراں 8 توں 12 فٹ بلند ہو سکدیاں نیں۔ طوفان کراچی 247 کلومیٹر تے کیٹی بندر توں 181 کلومیٹر دور رہ گیا اے، جس دے پیش نظر ساحلی علاقاں توں 73,000 توں زیادہ افراد نوں محفوظ مقامات تے منتقل کر دتا گیا اے، لیکن ہدایت دے باوجود بعض افراد ہن وی ساحلی علاقاں تے موجود نیں تے ایہناں نوں گھر بار چھوڑن تے انکار کر دتا اے۔ ڈپٹی کمشنر دے مطابق کیٹی بندر تے گرد و نواح وچ 12,000 توں زائد افراد نوں محفوظ مقامات تے منتقل کیتا گیا اے۔ شہر وچ لوکاں دا انخلا مکمل کر لیا گیا۔ وزیراعظم شہباز شریف دو روزہ سرکاری دورے تے آذربائیجان پہنچ گئے۔ وزیراعظم آفس دے مطابق باکو پہنچن تے آذربائیجان دے نائب وزیراعظم نے شہباز شریف دا استقبال کیتا۔ وزیراعظم شہباز شریف دی دورہ آذربائیجان وچ صدر الہام علیوف دے نال ملاقات ہوئے گی۔ ملاقات توں بعد دونوں رہنما میڈیا نال گفتگو وی کرن گے۔ ایس توں علاوہ دونوں ممالک دے درمیان تجارت دے فروغ تے توانائی دے شعبے وچ تعاون تے گل بات ہوئے گی۔ وزیراعظم دا وزارت عظمیٰ دا منصب سنبھالن توں بعد آذربائیجان دا ایہہ پہلا دورہ اے۔ دوسری جانب کابینہ دی اقتصادی رابطہ کمیٹی نے آذربائیجان توں ایل این جی خریدن لئی معاہدہ کرن دی منظوری دے دتی۔ آذربائیجان نے ایل این جی کم از کم 3 ماہ دی ضرورت لئی رولنگ دی بنیاد تے خریدی جائے گی۔